آپ بزرگ ہو گئے. جدو بندہ بڈھا ہو جاتا ہے بزرگ ہو جاتا ہے تو زیادہ چل سکتا تو آپ جانا ہوتا سی کئی تو آپ نا پالکی تے سوار ہو کے جاندے سن. ایک دن پالکی تے سوار جا رہے سن تو تھوڑا سا ہی ہوئے گزرے کچھ سفر تے فرمایا یکدم فرمایا پالکی روکو. پالکی رکی تو احمد رضا تھلے اترے تے سارے مزدوراں سامنے کھلار کے فرماندے نے یار تہاڈے چ کوئی سید تے نہیں, یار تہاڈے چ کوئی سید تے نہیں. تو جڑے وہ سید زادے آئے نا انہاں بول کے فرمایا مزدوراں تو مزدوری کرائی دی انہاں دیاں ذاتاں نہیں پوچھی دیاں. تے احمد رضا جڑا پورے ہندوستان دا تاجدار آ اپنی پگ لا کے تے شاہراں دے قدماں وچ رکھ کے فرمایا شاہ جی جے قیامت والے دن تہاڈے نانے میں کھلار کے پوچھیا احمد رضا تینوں ایڈا وڈا اس تو بنایا کہ میری اولاد دے کندھیاں تے سوار ہوے. سونیا احمد رضا کی جواب دے گا؟ سونیا ایڈے وڈے پیو دے پتر ہو سونیا احمد رضا نو معافی عطا فرماؤ. تو سید زادے سن سید ہوندے ہی سخی نے. سید وہ ہوندا جڑا سخی ہوئے. شاہ سخی نہ ہوئے تو مڑو شاہ کنجوس شاہ نہیں ہو سکتا. حضور دا پتر ہوئے تو مڑ سخی نہ ہوئے انج ہو سکتا. تو آپ نے فرمایا ٹھیک ہے جی اسا تھانوں معاف کیتا. احمد رضا فرماندے حضور میرا دل راضی نہیں ہویا. حضور میرا دل میرا دل نے جو میں تھانوں لگدا ہے تساں مینوں اندروں معاف کیتا. انہاں فرمایا نہیں جی اندروں ہی کیتا ہے. آپ نے فرمایا جے مڑ میں یقین دیوانا ہے نا مڑ میری ایک شرط ہے تاں میں پاک ہونا ہے تساں اندروں معاف کر چھڑیا. شارا فرمایا جی دسو. فرمایا سونیا ہن جنہ چاہ کے تسی مین لے آئے ہو نا تسی اتے بہت اتنا میں چاہ کے لے جانا. سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ تو اللہ حضرت عظیم البرکت مجدد دین و ملت جڑے آپ چل نہ سکدے پھر دنیا نے ایک عجیب منظر ویکھیا. بڈھا بابا ہے اتنیاں ہزار شاگرداں دا استاد ہے اتنیاں کتاباں دا مصنف ہے اتنا وڈا عالم ہے صدی دا مجدد ہے اور اس پالکی چاہیے ہوئی ہے تے اتنے ایک مزدور سید زادہ بیٹھا ہے.